اور سیدہ طیبہ زہرا پاک دی بارگاہ دے وچ اپنی حاضری لواون لگا اونچی سبحان اللہ دی صدا بلند کر چھوڑو کہ کائنات دے شرع مہیا دا تے عنوان حسین دی وائے او حوا حاجر مریم آسیہ دا ایمان حسین دی وائے محبوب خدا دی کمار بخاری اے جان حسین دی وائے تفسیر جدی خود پڑھدا قرآن حسین دی وائے قسمت دے سارے جگ دانا زہرائے او جڑی ہاتھ ہے در بے مدری ہے اس نگ دانا زہرائے میں قسم آدم دین اللہ دی شاہ رگ دانا زہرائے جیڑی سرگس میں نت سجدی گئی اس پگدانا زہرا سیدہ زہرا ہاں سیدہ زہرا اعلی شان دی مالک ہے جو نسیدہ اس احسان دی مالک ہے طیبہ ظاہرہ بلا پاک بشان سن کے سینہ مدینہ بڑھدا پہ اونچی سبحان اللہ دی صدا بلند کر چھوڑو کہ سیدہ زہرا اعلی شان دی مالک گے جو نسیدہ اس احسان دی مالک گے سیدہ زہرا اعلی شان دی مالک گے جو نسیدہ اس احسان دی مالک گے جنو کھیر بطول پلایا جنو کھیر بطول پلایا وہ کھیر ہے اثر دکھایا وہ کھیر ہے اثر دکھایا سانگا ہاتھ قرآن سنایا سیدہ زہرا اعلی شان دی مالک گے جو نسیدہ اس احسان دی مالک گے کتا پاک نبی اقرارے کتا پاک نبی اقرارے میں کو زہرا نال پیارے میں کو زہرا نال پیارے او سب عورتاں دی سردار سیدہ زہرا اعلی شان دی مالک گے جو نسیدہ اس احسان دی مالک ہے سیدہ زہرا اعلی شان دی مالک گے جو نسیدہ اس احسان دی مالک گے قرآن کو سنا دل خوش تھئے قرآن کو سنا دل خوش تھئے بھویں جگ دے گئے انسان پڑھے پڑھے کوٹ مٹھن دے شہزادے یا جنگ دے بہو سلطان پہ پڑھے زمین تہا سارے نو کے سنا قرآن پڑھے جکو کھیر بدول پلایا جکو کھیر بدول
توڑے ہن معصوم ہتھاں تے چا غلطی نال چٹا چھوڑے اکبر دے جگار جو پھل چھک کے کربل میدان کما چھوڑے قرآن سنا کہ سانا تے رنگ دین اسلام کولا چھوڑے جکو کھیر بطول پلایا جکو کھیر بطول پلایا وہ کھیر ہے اثر نکایا ساکات قرآن سنایا سید زارا اعلی شان دی مالک گے چول سیدائیوں سے